جیسا کہ آپ دیکھ رہے ہیں معذور بچے کے لیے ایک عدد ویل چیئر کی اشد ضرورت ہے۔ کوئی مسلمان میرا بہن بھائی اگر دیکھ رہے ہے تو اس کے لیے ایک ویل چیئر کی اشد ضرورت ہے۔ تھینک یو سو مچ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے دیکھنے والے سامعین الحمدللہ اللہ کے فضل و کرم سے بالکل ٹھیک ہوں گے۔ الحمدللہ اللہ کے فضل و کرم سے میں بھی بالکل ٹھیک ٹھاک ہوں۔ آج ہم ایک بہت ہی زیادہ غریب فیملی کے پاس آئے ہیں، بہت زیادہ مستحق ہیں۔ ان کے پاس کمانے والا کوئی نہیں ہے، چھوٹے چھوٹے دو بچے ہیں جن کے جو ہے نا ہاتھ پاؤں چل نہیں سکتے، معذور ہیں۔ ان کی ماں جی ہیں، ان کے جو ہسبینڈ ہیں وہ بھی جو ہے نا محنت مزدوری کرتے ہیں، یہ بھی ان کے ساتھ ہاتھ بٹاتی ہیں۔ کبھی ان کی دیہڑی لگتی ہے، کبھی نہیں لگتی۔ ان سے پوچھتے ہیں ان کے گھر کے کیا حالات ہیں، کیا ان کو مسئلہ ہے، کیا ان کی مجبوریاں ہیں۔ آج امی جی سے بات کرتے ہیں۔ السلام علیکم امی جی۔ وعلیکم السلام امی جی یہ جو ہے نا آپ کے بچے ہیں؟ جے معذور ہیں شدے اساں نے کیرا علاج کروں، کپڑا گنوں، لٹا گنوں، کیا گنوں، دوائیاں کروں، علاج کروں، کیا کروں، انہاں دا خرچہ پورا کروں، کتھوں آنو ستاوی محنت مزدوری آ رہے کتھے کپاہ پھٹی لگ پئی اساں کریندے ودے تے انہاں بچے دے وتے ودے اساں ساری زندگی جیسو تے نہ ودے اے ٹھیک تھی پوسن تے تواک دعائیاں دیسن کہ سارے نال امداد کرو انہاں شو جنگی بچے تو دعا کرے سن تندرستی اللہ انہاں کو دے تو دعائیں دے سن، 5 وقت نماز پڑھ کے میں دعائیں منگسط والے کہ اللہ تک تندرستی دے میرے بچے کو نال دے تمہاری امید نال۔ امی جی تھوڑے میاں جی جڑے نے وہ کیا کام کرے ہیں؟ او محنت مزدوری کہندا کھالا کھٹ کہندا بننا بنا، او بچے کی تے ساری دیوار ہوئی روزی کو لگے رہنن بھی اسا کتھوں آنو تے اسا انہاں کو مزدوری کریں دن؟ جی آ دہاڑی تے ہونن۔ چلو اللہ پاک خیر کرے سی۔ تے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے دیکھنے والے سامعین الحمدللہ اللہ کے فضل و کرم سے بالکل ٹھیک ہوں گے۔ الحمدللہ اللہ کے فضل و کرم سے میں بھی بالکل ٹھیک ٹھاک ہوں۔ آج ہم ایک بہت ہی زیادہ غریب فیملی کے پاس آئے ہیں، بہت زیادہ مستحق ہیں۔ ان کے پاس کمانے والا کوئی نہیں ہے، چھوٹے چھوٹے دو بچے ہیں جن کے جو ہے نا ہاتھ پاؤں چل نہیں سکتے، معذور ہیں۔ ان کی ماں جی ہیں، ان کے جو ہسبینڈ ہیں وہ بھی جو ہے نا محنت مزدوری کرتے ہیں، یہ بھی ان کے ساتھ ہاتھ بٹاتی ہیں۔ کبھی ان کی دیہڑی لگتی ہے، کبھی نہیں لگتی۔ ان سے پوچھتے ہیں ان کے گھر کے کیا حالات ہیں، کیا ان کو مسئلہ ہے، کیا ان کی مجبوریاں ہیں۔ آج امی جی سے بات کرتے ہیں۔ السلام علیکم امی جی۔ وعلیکم السلام۔ امی جی یہ جو ہے نا آپ کے بچے ہیں؟ جے معذور ہیں شدے اساں نے کیرا علاج کروں، کپڑا گنوں، لٹا گنوں، کیا گنوں، دوائیاں کروں، علاج کروں، کیا کروں، انہاں دا خرچہ پورا کروں، کتھوں آنو ستاوی محنت مزدوری آ رہے کتھے کپاہ پھٹی لگ پئی اساں کریندے ودے تے انہاں بچے دے وتے ودے اساں ساری زندگی جیسو تے نہ ودے اے ٹھیک تھی پوسن تے تواک دعائیاں دیسن کہ سارے نال امداد کرو انہاں شو جنگی تے بچے تو دعا کرے سن تندرستی اللہ انہاں کو دے تو دعائیں دے سن، 5 وقت نماز پڑھ کے میں دعائیں منگسط والے کہ اللہ تک تندرستی دے میرے بچے کو نال دے تمہاری امید نال۔ امی جی تھوڑے میاں جی جڑے نے وہ کیا کام کرے ہیں؟ او محنت مزدوری کہندا کھالا کھٹ کہندا بننا بنا، او بچے کی تے ساری دیوار ہوئی روزی کو لگے رہنن بھی اسا کتھوں آنو تے اسا انہاں کو مزدوری کریں دن؟ جی آ دہاڑی تے ہونن۔ چلو اللہ پاک خیر کرے سی۔ تے حالت ہے یہ پیدائشی ہے یہ بعد میں ہوئی؟ اے پیدائشی ہے پئی سارے کنے کائنن کئی خرچہ پانی کائنے اسا نے انہاں دی مدد کروں اسا تازی مزدوری والے ہیں کی میں مدد کروں، کتھوں آنو انہاں کو کھواؤں پلاؤں، کتھوں آنو انہاں دا راشن پانی، کتھوں آنو کپڑا لٹا، کتھوں گنوں، کتھوں آنو کتھوں کروں، تازی مزدوری والے بننے باری کہیں دی کپاہ پھوٹی کیوں کہ اسا انہاں دی مدد کرنے ودے جے تک پتہ نہیں کہ تک اسا جینے انہاں نال مدد کرے سو تسا مدد کرو چا تو دعائیں دے سن، 5 وقت نماز پڑھ سن، دعائیں دے سن، اللہ تو تندرستی دے انہاں کو اللہ تندرستی دے انشاءاللہ۔ بھئی اسا کو جُتی کپڑا کئی دیو انہاں دی مدد کرو کہ دوا علاج کرے سو اسا کوئی راشن پانی تسا کوئی مدد کرو تو دعائی دے سن۔ ٹھیک ہے بس انشاءاللہ اللہ پاک خیر کرے گا، آپ نے گھبرانا نہیں ہے۔ تو ہمارے جو ہے نا سامعین بہو انشاءاللہ بھائی جان ٹینشن تھی نہیں کہ نہیں ونجا تا نہ کہ تو بہت جانی آدھی کدو مزدوری کر ہسا تے انہیں کو کھوے سا کتو آنو تے انہیں کو کھواؤ کتائی گئی وہ تے نہ دی ٹینشن ہونی بھاگی میں نہیں آدھے کشے گھرنا سے تے بچے شام کو کھاسن ساری اللہ پاک خیر کرے گا۔ اللہ انہیں کو تندرستی دے وے والے کی تے دعائیں کرے سن، دعائیں منگسن والے کی تے سارے نال مدد کیتی انہیں سا کو خرچہ پانی دیتے انہیں والے بچے کو دعائیں کرے سن تو کوئی دعائیں دے سن۔ انشاءاللہ
जैसा कि आप देख सकते हैं अम्मी जी की फरियाद है, हमारा जो है ना इन बच्चों की दवाइयों के पैसे, हमारे घर में राशन नहीं है, हमारे पास आटा नहीं है। अगर आप लोग हमारी मदद करेंगे, हम आपके लिए दुआएं करेंगे। आप खुद देख सकते हैं ना इनके पहनने के लिए कपड़े हैं, ना इनको आटा ही कहानी होना, साडा आटा हो गया, सब बच्चे को पका कमो सा कित्थों आनु ताजी मजदूरी वाले ने कित्थों आनु तेने को नहीं शोदे बच्चे रो रो के संपन्न ना अपनी आप। अम्मी जी ये जो है ना घर में खाना वगैरह नहीं होता तो इन बच्चों को क्या देती हैं आप? ये इनको तो रोटी चाहिए होती है। ये शोदे रो रो के बच्चे खाप खाप के सामने में चक्कर कित्थों आनु ते कार के नहीं फिर तो जना केरी केरी मजदूरी करके बच्चे को खवावे, बच्चे का डेट पाले, दवाई गिने कब गिने क्या गिने। अम्मी जी का कहना है कि हमारे पास कभी खाने के लिए रोटी भी नहीं होती, बच्चे जो है ना भूखे सो जाते हैं। हम क्या करें, हम किधर जाएं, हम किससे फरियाद करें? जैसा कि आप इनकी हालत भी देख सकते हैं, पाँव में जूते नहीं है, कपड़े फटे हुए हैं। इनकी आप हालत देखकर ही आपको अंदाज़ा हो सकता है इनके फैमिली के क्या हालात हैं। अगर आप लोग इनकी फैमिली की मदद करेंगे, अल्लाह पाक आपको इनका अजर अजीम अता फरमाएगा। आप लोगों के जो है ना ये इमदाद के मुंतज़िर हैं। कोई भाई अगर इस फैमिली की मदद करना चाहता है, आप लोगों के सामने मेरा नंबर शो हो रहा होगा, इस नंबर पर रब्ता कर सकते हैं। अल्लाह हाफ़िज़। हौले हौले हौले